ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ کلام مابین جوگی سہتی رابیل۔ سہتی آکھیا، ہک نہ ساڑ ساڈی، کال جیبھیا لوٹھیا متھیا وے۔ سر گھوٹیا کون منونیا وے، کوئی جن پہاڑ توں لتھیا وے۔ پھریں کھرلیاں نال کھیڈدا توں، کسے پکڑ بتھاڑ نہ نتھیا وے۔ ترکیان دوروں تیتھوں آؤندی اے، جیویں ڈھیر سنیر دا تھپیا وے۔ بنیوں فقر تے پھیر وی رہیوں کورا، کسے گھت تھندا نہیں ستھیا وے۔ کھیہ چھانیاں کجھ نہ لبھنا اے، وارث وانگ جاسیں خالی ہتھیا وے۔ کلام جوگی۔ جوگی غضب دے سرے چڑھ سٹ کھپرا، پگڑ اٹھیا مار کے جھوڑیا ای۔ لے کے پھوڑی گھلن تیار ہویا، ناتھ ویہڑے دے وچ آ پوڑیا ای۔ ساڑ بال کے جیو غمناک کیتا، نال کاوڑاں دے جٹ گھوریا ای۔ کڈھ اکھیاں تیوڑی پا متھے، سہتی لونڈی دے نال انجوڑیا ای۔ جیویں زکریا خان مہم کر کے لے کے توپ پہاڑ تے دوڑیا ای۔ جیہا ماردی ست دا بان بجڑ، وارث شاہ فقیر تے دوڑیا ای۔ تذکرہ جوگی با سہتی۔ چاول نعمتاں کنک توں آپ کھائیں، خیر دین تے کیتا ای کھنج رنے۔ کھڑ دے چینا گھر خاونداں دے، نہیں مار کے کروں گا مونج رنے۔ پھٹ چڑھدیاں چوڑیاں کڈھ سٹاں، لا بہیں جے ویر دی چھنج رنے۔ ہتھ چا متہر تے کڑکیا ای، تینوں جاپدا جگ سب سنج رنے۔ سر پھوڑی مار کے دند جھاڑوں، ٹنگاں بھن کے کروں گا لنج رنے۔ تیری ورس ہوئی ہنے پھول سٹاں، بیٹھی رہیں گی انج تے انج رنے۔ مار مار کھدیڑ کے بھن سٹاں، سپ وانگ لاہاں تیری کنج رنے۔ باہروں اندروں پھرن توں رہیں گی نی، ٹرسیں ہڈ گوڈے رگڑ بھونج رنے۔ کٹی سانھاں دے موڈھے تے آکڑنی اے، وانگ روں دے سٹوں گا پونج رنے۔ چمٹے نال تیرا سینہ پاڑ سٹاں، دیاں زور دے نال جد ہنج رنے۔ زور ہک دے نال جاندیاں دھکا، ٹھل جاوسنی نی تیرے تھنج رنے۔ جے تاں ہنے میں پھوڑی ٹھیل دتی، نکل جائے گی نلاں دی ترنج رنے۔ لگی ضرب ساری عمر رہیں روندی، وہی خون دی اکھ توں ہنج رنے۔ تینوں آکھنا ہاں اجے ہئی ویلا، جا بیٹھ اندر کسے کنج رنے۔ تیر فقر دا ہدف مراد ہوندا، کدی وار نہیں گیا کھنج رنے۔ وارث شاہ سر چاڑھ وگاڑییں توں، ہاتھی وانگ میدان وچ گونج رنے۔ کلام سہتی۔ بنے فقر تے پھکڑاں وانگ لڑیں، بے سوادیا کوڑ کڑانگیا وے۔ گلاں کرنا اے بہت بلنگیاں توں، کسے جٹ نلج دیا وانگیا وے۔ کسے اوجڑ بار دے وچ پلیوں، ودھیوں وانگ کھجور دے ڈھانگیا وے۔ حال فقر دا پہن کے آن وڑیوں، بھنڈا پنڈ دیا گجھیا سانگیا وے۔ جیوں جیوں ورجنی آں تیوں تیوں سرے چڑھنا ایں، سنگ پاڑ کے مریں جیوں بانگیا وے۔ لیو لیو کر کے کیا مغز کھادو، رہیا اڈنوں کالیا کاگیا وے۔ جٹاں جوٹ کھوائی کے نکلیں گا، پروار جیوں ککروں چھانگیا وے۔ کیہڑی گل اتوں رپھڑ پا بیٹھوں، وارث شاہ دے نال دیا نانگیا وے۔ کلام سہتی او باندی۔ سہتی آکھدی، باندیے خیر پائیں، ایس فقر نوں چا اٹکایو کیوں؟ کسے ویلڑے دا ایہہ تاں کھڑا ہویا، بوہے ساڈیو ایہہ نہ لاہیو کیوں؟ باندی ہوئی کے چپ کھلو رہی، سہتی آکھدی، خیر نہ پایو کیوں؟ ایہہ تاں کنک چاول ددھ گھیو منگے، چینا ایس نوں خیر پوایو کیوں؟ بانا فقر دا پہن خوار ہویا، دس فقر دا نام گوایو کیوں؟ سگوں مارن تے اٹھ تیار ہویا، مار پھوڑے نال رلایو کیوں؟ ایہہ جوگیڑا لیک کمذات کنجر، ایس نال تد بھیڑ مچائے ہو کیوں؟ گولی آکھیا خیر ای نہیں لیندا، مینوں سہتیے تد مروائے ہو کیوں؟ آپ جا کے دیہہ جے ہئی لیندا، گھر موت دے گھت پھائے ہو کیوں؟ میری پان پت ایس نے لاہ سٹی، جان بجھ بے شرم کرائے ہو کیوں؟ میں تے ایس دے ہتھ وچ آن پھاتھی، منہ شیر دے ماس پھائے ہو کیوں؟ وارث شاہ میاں ایس مورنی دے، دوالے لاہ کے باز چھڈائے ہو کیوں؟ کلام جوگی۔ کئی اٹھدیاں اج منہ سوجھلے ای، متھے لگی ایں کالیے کنیے نی۔ وڈی پیڈی ایں ٹاٹ دیے گتھلیے نی، مکراں نال منہوں منہ تنیے نی۔ گھگھر کھول کے پاڑ لنگار سٹوں، لیر لیر کرساں وانگ چنیے نی۔ کیوں بچھنی ایں فقراں نوں چھیڑنی ایں، بھوری والیے بھیڑ بتھنیے نی۔ ذرا شکل تے اپنی ویکھ پہلاں، نک پھینیے اکھیں چنیے نی۔ ڈھڈ وچ جاں نات دی دیاں چونبڑ، دسر پار جائے ون دھنیے نی۔ نہیں جاندی توں جوگی ناگ کالے، شالا رنج ہوویں سر پنیے نی۔ آٹا گھتیے فقر نوں نرم ہو کے، ایڈے آکرے گون نہ گنیے نی۔ جیہڑے پھرن آزاد ملنگ بن کے، انہاں بولیاں نال نہ سنیے نی۔ پچھوں ناتھ نوں چھیڑ کے روسیں گی، دے کے اکھیاں وچ گھسنیے نی۔ سانوں بولیاں مار کے تایا ای، شالا یار توں رہیں وچھنیے نی۔ لڑیں نال فقراں سروں ہو ننگی، سر کھسیے چونڈیاں منیے نی۔ خلق نال فقیر دے پیش آئیے، دل جھیڑیاں وچ نہ رنیے نی۔ وارث فقر دے حال تے رحم کریے، سگو لوتیاں نال نہ بھنیے نی۔